وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين بأنفسهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وصحابك سيدي يا رحمة للعالمين اللہ تعالیٰ دی حمد و ثنا درود امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر نہایت عاجزانہ غریبانہ مسکینانہ درود و سلام عرض کرن تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم سامعین کرام اللہ کریم دا احسان عظیم ہے جس دی توفیق دے نال اج ایک مرتبہ پھر میں اور تساں سارے احباب اللہ اور اس دے رسول دی رضا واسطے او دے گھر دے اندر آئے بیٹھے ہاں دعا کرانگا کہ اللہ کریم آج دی حاضری نو بارگاہ عالیہ دے اندر قبول اور منظور فرما کے میرے اور تواڈے واسطے ذریعہ نجات بناوے اور اللہ کریم تمام مرحومین دی بخشش و مغفرت فرمائے اور اللہ کریم تمام بیمارانو سید زین العابدین دی بیماری دے طفیل شفا عطا فرمائے آمین ثم آمین حضرات گرامی اللہ رب العزت نے اپنے کلام اندر آقا دو جہاں امام الانبیاء میرے اور تواڈے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی جڑی محبت اپنے غلاماں دے نالے او دا تذکرہ فرماندیاں ہوئے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین بانفسہم فرمایا ایمان والیو تواڈا نبی تواڈیاں جاناں تو زیادہ تواڈے قریب ہے اونا تسی اپنی جان نال پیار نہیں کردے جنہ تواڈے نال مدنی تاجدار میرا محبوب تواڈے نال پیار کردا ہے حضرات گرامی رب کائنات نے قرآن دے اندر ارشاد فرما کے دس چھڑیا کہ لوگو میرا محبوب او محبوب ہے جڑا اپنے غلاماں نال بہت زیادہ محبت فرماندا ہے ہر بندے نو سب تو زیادہ اگر محبت ہے تے اپنی جان دے نال ہے اپنے جسم دے نال ہے جسم ہوئے گا
تے حضرات تمام معاملات جڑے نے انہاں چو گزر جاوے گا، جان ہوئے گی، تمام معاملات جڑے نے وہ کر گزرے گا۔ اگر جان ہی باقی نہ رہی تو پھر بندہ مومن دسو کی کر سکے گا؟ کچھ بھی نہیں۔ سب تو زیادہ اگر بندہ مومن نو کسی چیز نال دنیا تے پیارے تے اپنی جان نال پیارے، لیکن ویخ اپنے اور میرے نبی دی محبت کہ رب کائنات نے ارشاد فرمایا کہ لوگو اے ایمان والے ہو، میرا نبی او نبی یہ غلاموں جڑا تواڈیاں جاناں نالوں بھی تواڈے نال زیادہ محبت کردا ہے۔ النبی اولا بالمومنین بانفسہم، فرمایا تواڈیاں جاناں نالوں زیادہ تواڈے نال میرا محبوب محبت کردا ہے۔ آؤ لوگو اج اس کملی والے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی محبت دا تذکرہ اور آپ دے غلاماں نے جڑا آپ نال محبت دا پیغام لوکاں نوں دتا، اس پیغام دا تذکرہ کرنا چاہنا ماں کہ اگر نبی نال محبت ہو جاوے تو میرا رب کیویں کیویں دے رنگ لاندا ہے اور کیویں عزتاں عطا فرماندا ہے۔ حضرات گرامی توجہ رکھ کے ذرا اج گفتگو نو سماعت فرمایا جے۔ میرے اور تواڈی آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، فرمایا لوگو انی دیر تک کوئی بندہ بھی ایمان والا نہیں ہو سکتا جنی دیر تک تمام کائنات تو زیادہ میں محمد مصطفیٰ نالوں دی محبت نہیں ہو جاوے گی۔ تمام کائنات تو زیادہ اگر میرے نال محبت نہیں ہوئے گی تو کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ کچھ لوگ کہندے نے وہ ایمان کامل نہیں ہو سکتا، میں کیا کامل تے دور دی بات ہے، اس سرے تو ایمان والا ہو ہی نہیں سکتا جدی محبت مدینے دے تاجدار میرے اور تواڈے آقا صلی اللہ علیہ وسلم دے نال نہیں۔ حضرات گرامی حضور علیہ السلام دی محبت ہی اصل نجات ہے۔ اگر آقا کریم صلی اللہ علیہ وسلم دی محبت نہیں تے بندے دی نجات نہیں ہو سکتی، بندے دی بخشش نہیں ہو سکتی۔ حضرات گرامی تسی روایات اٹھا کے ویکھو، بڑے بڑے گناہگار تے پاپی جنہاں نے ساری زندگی گناہاں دی اندر گزاری، جدوں مدینے والے دے نام نال محبت فرمائی تے میرے رب نے انہاں دے سارے گناہاں نو بخش چھڈے آئے، معافی دا اعلان کر چھڈیا۔ جدوں حضور صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہوئی، حضور نال پیار ہویا، حضور نال عقیدت ہوئی، پھر اللہ نے انہاں دے عیباں نو نہیں ویکھیا، اللہ نے انہاں دے گناہاں وال نہیں ویکھیا، اللہ نے انہاں دیاں نمازاں وال نہیں ویکھیا، اللہ نے انہاں دے روزے وال نہیں ویکھیا، صرف محبت رسول ہوئی تے حضور دا کلمہ پڑھ لیا، حضور صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال میرے رب نے جنت دے ٹکٹ عطا فرما چھڈے۔ ایک جنگ دے دوران نا حضور علیہ السلام کافران دے نال لڑ رہے نے، ایک پاسے کافر نے ایک پاسے حضور تے حضور دے غلام نے۔ ایک کافر جس ویلے انہیں حضور دا چہرہ ویکھیا نا تے حضور دا چہرہ ویکھ کے تے حضور دے چہرے دا پھر قیدی بن گیا، نے کہ اڈا سونا چہرہ تے ساڑھے سردار تے جھوٹ بول دینے، ایڈا سونا چہرے والا بندہ کدی جھوٹ نہیں بول سکتا۔ وہ کافر سی لیکن جب نبی دا چہرہ ویکھیا پھر حضرات اینج کہہ لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زلفاں دا قیدی بن گیا، حسن و جمال دا قیدی بن گیا۔ جس ویلے انہیں حضور دا چہرہ ویکھیا نا، ہے کافر سی، حضور علیہ السلام دے قریب آیا، گھوڑے تے سوار سی تے ہے بڑا بہادر تے طاقتور سی۔ جدو حضور دے قریب آیا نا آکھیا وے سونیا لاج پالا، میں آج پہلی دفعہ تو انہوں تکیا ہے تے میں ایمانداری نال عرض کر رہے ہیں، اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت میری جان ہے، تسی جھوٹے نہیں ہو سکتے۔ بولو یار سبحان اللہ۔ آکھیا تسی جھوٹے نہیں ہو سکتے، تسی سچے ہو۔
حضور علیہ الصلوۃ والسلام نے دا شکریہ ادا کیتا، اودے نال محبت فرمائی، اودے دل دے اندر پہلے ہی حضور دی محبت پیدا ہو چکی سی۔ ہولی جی آواز نال کہن لگا سونیا جے میں تہاڈا کلمہ پڑھ لواں تے مینوں دو گے کی؟ جے میں تہاڈا کلمہ پڑھ لواں تے دو گے کی؟ حضور علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا اگر تو کلمہ پڑھ کے غلام بن جاویں گا تو میں تینوں جنت عطا فرما دواں گا، جنت عطا فرما دواں گا۔ حضرات گرامی سنیا جے ایمان تازہ ہو جائے گا۔ انہیں گھوڑے تے بیٹھے ہی کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا۔ جس ویلے حضور دا غلام بن گیا تے دل کیتیا کہ میں گھوڑے تے سوار تے میری آقا زمین تے تشریف فرمانے، اے تے بے ادبی ہو جائے گی۔ حضرات گھوڑے تو تھلے جس ویلے اترن لگا، گھوڑے تو نیچے اترن لگا، حضرات گرامی دا پیر پھسل جاندہ ہے۔ جس ویلے پیر پھسلیا منہ دے بل تے زمین تے ڈگ پیا، اللہ دا کرنا کی ہویا، او دی روح کفسر انسری تو پرواز کر گئی۔ کلمہ پہلا پڑھ لیا سی، حضور دا غلام بن گیا سی، صرف دل دے اندر محبت تھی کہ میں حضور دے قدمہ جا کے حاضری دواں۔ جس ویلے پیر پھسلیا زمین تے ڈگیا، دم ٹوٹ گئے، ساہ نکل گئے، روح کفسر انسری تو پرواز کر گئی۔ میرے تے تواڈے قریب نبی لاجپال نبی نے انج جا کے اپنے ید اللہ دے گورے گوری ہتھاں نال سیدھا کیتا تے سیدھا کر کے ہن جملے سنیا جے۔ حضور نے فرمایا صحابہ جی سونا، حضور نے فرمایا جنہیں جنتی تکنا ہوئے اس غلام نو آ کے تک لیا، جنہیں جنتی تکنا اس غلام نو آ کے تک لیا جے۔ نمازاں پڑھیاں نے بولو کوئی نہیں، روزہ کوئی رکھیا ہوئے کوئی نہیں، قرآن دی تلاوت کیتی ہوئے کوئی نہیں، صرف حضور دا چہرہ تکیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ رب کائنات دے محبوب نے فرمایا لوگو اگر جنتی تکنا جے تے سامنے اس غلام نو تک لو، اللہ نے انہوں جنتی بنا چھڑے آئے۔ آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال جنہ لوکاں نے محبت۔ آؤ حضرات میں کریم نبی لاجپال نبی دی حدیث تلاوت کرنا چاہنا، میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس ویلے بن کے سنور کے ساج کے داج کے صحابہ دے مجمع دی اندر تشریف لے کے آندے نے لوگو کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس ویلے تشریف لے کے آندے نے حضور علیہ السلام دا ایک غلام جڑا آ کے سرکار نو ویکھدا رہندا ویکھی جاندا ہے، حضور دا چہرہ ویکھدا رہندا تے روندا رہندا، جس ویلے صحابہ ویکھدے نے حضور دے چہرے نو ویکھ کے صحابہ مسکراندے نے، لیکن نبی دے غلام دی کیفیت کی ہے جس ویلے حضور علیہ السلام دا چہرہ ویکھدا روندا رہندا روندیاں رہندا ہے۔ حضرات رو رو کے سارا دن بھی حضور دی بارگاہ دی اندر گزاردا، رات بھی حضور دی بارگاہ دی اندر گزاردا ہے۔ آؤ عاشقو کریم نبی لاجپال نبی دے غلاموں جس ویلے دنے بھی روندیاں رہندا رات نو بھی روندیاں رہندا، جڑا عاشق ہوندے نے حضرات انہاں دا کام ہی رونا دھونا، دنے بھی روندے نے رات نو بھی روندے نے، کدی یار دی تعریف کر کر کے روندے نے، کدی اپنے محبوب نو یاد کر کر کے روندے، یار دیاں تعریفاں کر کے روندے نے، کدی یار دا چہرہ ودوہا ویکھ کے رو رہے نے۔ آؤ حضور علیہ السلام دے غلاموں پھر رات بھی روندیاں گزاردا، دن بھی روندیاں گزاردا ہے۔ ایک دن میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سرکار نے اپنے قریب بلا کے فرمایا غلاماں
رون دی وجہ کی یہ رونا کیوں ہے؟ حضور صلی اللہ علیہ وسلم نے جس ویلے کول بلا کے پوچھیا کہ رونا کیوں ہے، تیرا نام کی ہے، کتھوں دا رہن والا، رون دی وجہ کی ہے؟ عرض کردا سونیا کملی والیا ودو ہاتھ مکھڑے والیا ولیل دیاں گلفاں والیا، اگر میرے نام دی واقفیت کرنا چاہتے ہو تو انہوں تے پہلے ہی پتہ میرا نام کی ہے۔ حضور علیہ السلام نے فرمایا پھر بھی دس تیرا نام کی ہے، حدیث دے لفاظ سنیا جے۔ حضور علیہ السلام نے فرمایا تیرا نام کی ہے، من اسموں کا تیرا نام کی ہے۔ سونیا کملی والیا ودو ہاتھ مکھڑے والیا ولیل دیاں زلفاں والیا، انا صوبان میرا نا حضرت صوبان میرا نا صوبان۔ حضرات جس ویلے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضور نے پوچھیا صوبان رون دی وجہ کی ہے؟ ہن رون دی وجہ نہیں دس رہا، پہلا ہی اپنے خیالات کا اظہار پیا کردا، اپنی محبت کا اظہار پیا کردا ہے۔ اج جامعہ مسجد فیض مدینہ محلہ حیات پورا دی اندر بیٹھن والیو سنو میرے کریم نبی دے جملے، جڑے میرے کریم نبی دے غلام نے جملے بولے نے، کہندا سونیا کملی والیا اِنَّا لَكَ أَحَبُّ إِلَيَّ مِن نَفْسِهِ، سونیا میں اپنی جان نالو زیادہ تواڈے نال محبت کرنا وا، تواڈے نال عشق کرنا وا۔ میرے کریم نبی لاجپال نبی دی بارگاہ عالیہ دی اندر دوسرا جملہ کی بولدا ہے، اِنَّا لَكَ أَحَبُّ إِلَيَّ مِنْ أَهْلِهِ، سونیا کملی والیا میں اپنے اہل و عیال بیوی بچیاں نالو زیادہ تواڈے نال محبت کرنا وا۔ اِنَّا لَكَ أَحَبُّ إِلَيَّ مِن وَالِدِهِ، سونیا کملی والیا مدینے دیا تاجدارا میں ماں نالو زیادہ تواڈے نال محبت کرنا، باپ نالو زیادہ تواڈے نال محبت کرنا وا۔ آؤ جس ویلے کریم نبی لاجپال نبی دے غلام نے انی گل کیتی، لاجپالا میں اپنی جان نالو زیادہ بھی تواڈے نال محبت کرنا، اپنے اہل و عیال نالو بھی زیادہ محبت کرنا وا، اپنے ماں باپ نالو بھی زیادہ تواڈے نال محبت کرنا۔ پھر سنو میرے کریم نبی دے غلاموں، حضور علیہ السلام دا فرمان سن لو، بخاری شریف ہے۔ آؤ حضرات میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی دا غلام حضرت انس روایت کر رہا ہے، فرمایا ان انس قال قال النبی صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اچھی آواز نہ کو سبحان اللہ، سبحان اللہ دی چھال آنی چاہیے۔ اج پتہ تے چلے نا حضور دے غلام عشق رسول پہ سن دے نے، تے نالے اج میرے دوست احباب بھی تشریف لے کے آئے نے، فتح گڑھ تو، رویل گڑھے تو، شتاب گڑھے تو، تے بڑی محبت نال تشریف لے کے آئے نے۔ تے اج بھائی فاضل صاحب نو پتہ تے چل جانا چاہیے نا، جی میں مولوی چے پوریاں کرنٹاں نے، غلاماں چ بھی پوریاں کرنٹاں نے۔ کیوں فاضل صاحب پتہ چلنا چاہیے کہ نہیں؟ ماشاءاللہ بڑی محبت والے نے، بھائی انصر صاحب، جناب ملک اللہ رکھا صاحب، بھائی فاضل صاحب ماشاءاللہ بڑی محبت فرماندے نے۔ اللہ نے دے کاروبار رزق اندر عمر اندر برکتاں عطا فرمائے۔ خدا دی قسم دیار غیر دے اندر رہ کے کویت زندگی پہ گزار دینے، لیکن اوتھے بھی حضور دی محبت اندر زندگی پہ گزار دے۔ منو اگلے دن
ملک اللہ رکھا صاحب دی رہائش گاہ تے اسی بیٹھے ساں تے کہہ رہے سن قاری صاحب میں تے حضور دی نعت کدی کدی لا کے نہ تے نالے رونا وا تے نالے سندا ہی رہنا حضور دی نعت اس نعت دا بھی ذکر کر رہے سن اللہ کریم سب دی محبت میں تواڈی محبت میں اللہ سلامت فرمائے تسی بڑی عقیدت نال آندے توجہ فرماؤ آؤ پھر میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سرکار دی حدیث تلاوت کیتی ہے میرے کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کائنات لوگو انی دیر تک تسی مومن نہیں ہو سکتے لا یؤمن احدکم تواڈے جو کوئی بھی مومن نہیں ہو سکتا سونیا کملی والے کدو تک اسی مومن نہیں ہو سکتے حضور نے فرمایا انی دیر تک حتی اکون احب الیہ من والدہ جنی دیر تک تسی اپنے ماں باپ نالو زیادہ محبت میں محمد نال نہیں کرو گے ووالدہ جنی دیر تک تسی اپنے بچیاں نالو محبت زیادہ میرے نال نہیں کرو گے والناس اجمعین لوگو انی دیر تک تسی ایمان والے نہیں ہو گے جنی دیر تک ساری کائنات زیادہ اپنے کاروبار تے بیوی تے بچیاں نالو زیادہ محبت میں مدینے دے تاجدار نال نہ کرو گے آؤ اسی تے گلی گلی محلے محلے نگر نگر شہر شہر کریا کریا نالے عرضاں کر رہے ہیں سونیاں کملی والے اسی پیران دے ناخنا تو لے کے سر دے بالا تک گناہگارا سیاکارا لاجپالا جو کچھ بھی لیکن پورے دے پورے تیرے غلام تیرنال محبت کرنے سونیا نہ اولاد نال محبت نہ جان نال محبت نہ باپ نال محبت نہ ماں نال زیادہ محبت کرنے سب تو زیادہ اگر تیرے نال محبت کرنے تے سونے تیرے نال محبت کرنے تے کہنے کیا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے کیا پیش کروں جانا کیا چیز ہماری ہے یہ پڑھو ذرا دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہاری ہے آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں عرض کر رہے ہیں میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی دا غلام روندا ہے عرض کردا لاجپالا میں اپنے مال نالو زیادہ محبت تواڈے نال کرنا الیہ من نفسہ ہی نفس نالو زیادہ محبت تواڈے نال کرنا وا لا احب الیہ من والدہ اپنے ماں دے باپ نالو محبت تواڈے نال کرنا وا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں محبت دا نہیں پوچھ رہا دس تے صحیح جس ویلے میری بارگاہ دی اندر رانے رون دی وجہ کی یہ رونا کیوں ہے جس ویلے تمام صحابہ ہس رہے ہوندے نے تو رو رہا ہوندا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام نے عرض کیتی لاجپالا گل ایتھوں تک ہی نہیں مکدی لاجپالا انی اکون فی بیتہ سونیا کملی والا
والیا جس ویلے میں اپنے گھر دے اندر جانا وا میں اپنے گھر دے متعلق کوئی گفتگو نہیں کرتا سونے کدی تیریاں زلفاں دیاں گلاں چھیڑنا وا کدی تیری رفتار دی گل کرنا کدی اپنے بچیاں نو کٹھیاں کر کے تیرے حسن و جمال دیاں گلاں سنانا وا سونیاں کدی مکے تے کدی مدینے شریف دیاں گلاں سنانا وا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلام میں تے تیری محبت رونا کیوں ہے ہن سنیا جے رون دی وجہ کی ہے غلام رو رو کے عرض کردا سونیا کملی والیا اس ویلے میں تواڈی بارگاہ دی اندر آنا رون دی وجہ پوچھ رہے ہو تے آؤ میں صحابہ دے مجمع دے اندر اج رون دی وجہ دسنا چاہنا کہ رونا کیوں ہے سرکار نے فرمایا کیوں رونے وجہ کی ہے کہن لگا سونیا کملی والیا دنے راتی ایک ایک لمحہ میں تواڈی دید کر کے گزارنا کدی ودوہا چہرے نو ویکھنا کدی واللیل زلفاں نو ویکھنا وا حضور نے فرمایا رون دی وجہ بیان کر رونا کیوں ہے عرض کردا سونیا کملی والیا مدینے دیا تاجدارا رونا ایس واسطے کہ تانوں بھی وفات آئے گی ایک دن مینوں بھی موت آ جائے گی اذا ذکرت موتی و موتکا سونیا کملی والیا تسی بھی دنیا تو چلے جاؤ گے میں بھی دنیا تو چلا جاواں گا لیکن لج پالا تسی جنت دی اندر عرفہ دے اعلیٰ مقام تے ہوو گے ایتھے دے دنے راتی تواڈی زیارت کر کے گزارنا تواڈا ودوہا چہرہ ویکھ کے دنے راتی گزارنے آواں لوگو میرے تے تواڈے کریم نبی لج پال نبی دا غلام کہن لگا سونے لج پالا کملی والیا مدینے دیا تاجدارا رونا تے اس واسطے جس ویلے اسی دنیا تو چلے جاواں گے جس ویلے لوگ دفنا کے آ جان گے قبر بنا کے آ جان گے پھر قبر دی اندر کوئی نہ آئے گا لیکن غلاموں میرے نبی نے فرمایا جس ویلے تیری قبر دی اندر کوئی نہیں آئے گا غلامہ سن لے پھر میں محمد مصطفیٰ آواں بولو سبحان اللہ جدو کوئی نہ آئے گا پھر کون آئے گا تو پھر میں پڑھا میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ بولو تو صحیح یار بولو تو صحیح میں کئی دفعہ عرض کیتی ہے بھائی امائیوں صاحب کی میاں صاحب نے یا قرآن شیر اندر لکھے ہے یا مدینے والے دا فرمان دی ترجمانی کی یا پھر میاں صاحب فرمان دینے جس ویلے کوئی نہ ہوئے گا اس ویلے حضور آ جان گے لوکاں مینوں او یہاں نے ڈرایا رات قبر دی کالی تے میں سنیا اوتھے اس نے آنا او جتے مونڈے کملی کالی او رات قبر دی کالی تے میں سنیا اوتھے اس نے آنا او جتے مونڈے کملی کالی حضرات عرض کردہ سنیا رونا تے اس واسطے
کہ جدو موت دا ویلا آئے گا قبر دا بھی کوئی نہیں ساتھی ہوئے گا. حضور نے کہا تو میرے نال محبت کرنا ہے میں تیری قبر اندر آؤں گا. بولو تو صحیح یار, بولو صحیح. اگلے جملے سنو حضور دے غلام دے کیویں حضور نال عشق کیتا ہے, محبت کیتی ہے. عرض کردہ اللہ جپالا پھر جنت دے اندر تہاڈا مقام تے ورا الورا ہوئے گا. اسی غلام ہاں, اسی تے بہت نچلے درجے تے ہوواں گے. حضور علیہ السلام نے فرمایا سن غلاماں, المرء مع من احببتا, جدے نال کوئی دنیا دے محبت کردا ہوئے گا قیامت والے دن تے جنت وچ بھی او دے نال ہی ہوئے گا, جنت اندر بھی او دے نال ہوئے گا. پتہ چلیا جڑا جڑا حضور نال محبت کردا ہوئے گا حضور دے قدماں چ اللہ نو جگہ عطا فرما دے گا, حضور دے قدماں چ جگہ عطا فرما دے گا. اے تے حضور دے غلام دی گل سنائیے حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ. سنو حضرات جنہاں نے حضور دے نامے محمد صلی اللہ علیہ وسلم نال محبت کی تھی, اللہ نے انہوں نے نشانہ کی عطا فرمائیاں نے. لطف لے کے سنیا جی. حضرت موسیٰ کلیم مشکات دے اندر حدیث موجود ہے, میں تلاوت کر رہی ہیں, ذرا توجہ رکھنا. حضور علیہ السلام حضرت ابو ہریرہ راوی نے سرکار ایک دن تشریف فرما نے جویں اج میں گفتگو پیا کرنا تے تسی سماعت پہ کر دے ہو, ممبر دے حضور بیٹھے نے تے سامنے صحابہ بیٹھے ہوئے نے, حضور دے مٹھے مٹھے بول سن رہے نے. حضور علیہ السلام نے فرمایا صحابہ سنو جی سونا. سرکار نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دا ایک غلام سی, امتی سی, ہے بڑا گناہگار سی, دنے بھی گناہاں دے اندر رات بھی گناہاں دے اندر بس گناہ ہی گناہ کردا رہا ہے. جس ویلے او دا آخری ویلا آیا, موت دا وقت آیا, حضرات روح افسر انسری تو پرواز کر گئی. توجہ, کیونکہ گناہگار سی, لوگ بڑے تنگ سن دے کول, ہر وقت گناہاں دے اندر گزاردا سی, گناہ ہی گناہ, گناہ ہی گناہ. کسی نے حضرات جس ویلے مر گیا نہ کفن دیتا, نہ دفن کیتا, نہ غسل کروایا, پھاڑ کے نہ گلی محلے چوں تے گندی روڑی تے سٹ کے آگے. کتے سٹ کے آئے؟ گندی روڑی تے سٹ کے آگے. ہن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ دی عبادت پہ کر دے نے. اچھی بول سکتے ہو سبحان اللہ, اللہ دی عبادت پہ کر دے نے. فرمایا موسیٰ اے میرے نبی, اے میرے پیغمبر, میری عبادت چھاڑ دے. کہ مولا خود تے حکم دینا میری عبادت کرو تے ان کہنا میری عبادت چھاڑ دے. آکھیا میری عبادت چھاڑ دے. آکھیا مولا حکم ہوئے, عبادت تے چھڑا دیتی یا کرنا کیے. آکھیا او فلاں بستی دی اندر میرا ایک یار روڑی تے پہ آئی. بولو بولو یار. آکھیا فلاں بستی تے اوتھے ایک میرا یاری جڑا روڑی تے پہ آیا ہے, تے انہوں روڑی تو اٹھا کے دا جنازہ بھی پڑھا, انہوں غسل بھی کرا, اپنے ہتھاں دفنا, تے صرف دفنانا ہی نہیں, اعلان کر دے جڑا جڑا رب دے یار دا جنازہ پڑھے گا اللہ دی بخشش فرما دے گا. خدا دی قسم میرا دل کردا ہے تانوں سارے نوں مدینے چھڈ آئیے. پھر تسی بولو سبحان اللہ. میں ریپیٹ کر رہا جملے تے سبحان اللہ جنہیں ہولی آواز نال کئی پھر میرے دکھ رہے گا. فرمایا میرے کلیم جی مولا, فرمایا انہوں غسل بھی کرا, انہوں دفن بھی کر گیا, او دا جنازہ بھی پڑھا, تے جنازہ پڑھا کے اعلان فرما دے جڑا جڑا جنازہ پڑھے گا دی اللہ بخشش فرما دے گا. اللہ دے نبی اللہ اکبر کبیرہ, بولو ذرا سبحان اللہ. ماشاءاللہ حضرات حدیث دے الفاظ نے فَأَوْحَ اللَّهُ إِلَى مُوسَىٰ, اللہ نے وحی فرمائی حضرت موسیٰ دی طرف. کی فرمائی؟ وحی فرمائی, پیغام کلیا, سنیڑا کلیا. آکھیا موسیٰ میری عبادت چھڑ نہ ذرا,
تو میرے یار دے کفن دفن دفنان دا انتظام کر تے اللہ دے نبی میرے تے توڑے کریم نبی لاجپال نبی موسیٰ علیہ السلام دے متی دی گل سنا رہے نے توجہ رکھ سننا حضرت موسیٰ علیہ السلام نے حکم ہو گیا فَأَوْحَ اللَّهُ إِلَىٰ مُوسَىٰ اے موسیٰ میری عبادت چھڑ دے جا میرے یار دے غسل دا انتظام کر کے آ میرے یار دے دفنان دا انتظام کر کے آ میرے یار دے جنازہ پڑھان دا انتظام کر کے آ لوگو جس ویلے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اس بستی دی اندر پہنچے اس روڑی دے پہنچے نے لوگوں تھے بہت بڑا لوگاں دا ہجوم موجود کٹھیاں ہو کے لوگ جڑے نے کوئی انہوں گالیاں دے رہا کوئی برا بلا کہہ رہا کوئی کہہ رہا ٹھیک ہے دنیا تو ٹر گیا جس سکون بستی دی اندر ہو جائے گا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے جس ویلے لوکاں دی گل سنی پریشان ہو جاندے نے کہ رب تے فرما رہا میرا یار لیکن لوگ کہہ رہے نے گناہگار عرض کردے نے مولا تیریاں حکمتاں تو قربان جاواں میں جس ویلے اس بستی دی اندر آیا وا میں اس بستی دی اس گناہگار آدمی دے کول پہنچیاں جس مسجد دے متعلق فرما رہے ہیں میرا یار تے بستی دے تمام لوگ کہہ رہے نے گناہگار سیاکار بدعمال عرض کردے نے جس ویلے تے رب کائنات نے فرمایا میرے کلیم جو لوگ پہ کہندے نے وہ بھی ٹھیک پہ بول دینے جو میں پیا کہنا میں بھی ٹھیک پیا کہنا لوگ گناہگار تے سیاکار من دینے عرض کی تھی مولا رب کریم لوگ تے کہہ رہے نے گناہگار رب کریم نے فرمایا ٹھیک ہے جے گناہگار لیکن موسیٰ لوگاں دی نظر اندر گناہگار لیکن سچ پیا کہنا میرا یار آکھیا میرا یار لیکن لوگ کہہ رہے نے گناہگار ٹھیک ہے آکھیا مولا پھر تیریاں حکمتاں تو قربان جاواں آخر وجہ کی ہے تیرا یار کیویں بنیا تو اینو اپنا محبوب کیویں بنایا توجہ رکھ کے ہن سنیا جے حدیث دے جملے جس ویلے موسیٰ کلیم نے انی گل کیتی لاجپالا پروردگارا اے تے گناہگار تو کہنا میرا یار آکھیا جس ویلے تو رہتی کدی کدی تلاوت کردا رہے اپنی کتاب دی تلاوت کردا رہا ہے آؤ لوگوں رب کریم نے فرمایا جس ویلے تلاوت ترات کردا رہا ہے قرآن دی تلاوت نے موسیٰ کلیم دا متی ترات دی تلاوت کردا رہا ہے آؤ لوگوں فرمایا جس ویلے تلاوت کردیاں فنظر الى اسم محمد دی نظر میرے یار محمد دے پیندی رہی ہے ایدی نظر جس ویلے نام محمد دے پیندی رہی ہے نام محمد نو ویکھدا رہیا توجہ حضرات پھر کردہ کی رہی ہے حضرات توجہ رکھ کے سنیا جے فرمایا وقبل اسم محمد حضرات صرف ویکھدا ہی نہیں رہیا اینی یار دے نام چم لیندا رہیا بوسے لیندا رہیا ہے آؤ لوگوں کریم نبی لاجپال نبی دے غلاموں دورو نزدیک تو آن والی ہو حضور دے نام محمد نو چم لیندا رہیا وقبل اسم محمد حضور دے نام صرف چم دا ہی نہیں رہیا اگلے جملے سنیا جے وعدہ آئی نہیں لوگوں جمیں اجسی قرآن چمنے آئی نہیں ہی نالے اپنیاں اکھاں دے نال لانے فرمایا میرے کلیم نالے میرے یار دے نال چمدار آئے نالے کلیم موسیٰ میرے یار دے نال اکھاں نال لاندار آئے وعدہ آئی نہیں ہی نالے
अखियां नाल लांदा रहा है। आओ हजरात अज कुरान नूं असीं चुमने आ ते मुहब्बत नाल अखां नाल लाने आ, लेकिन वेख हजरत मूसा कलीम दा उम्मती नाले हजूर दे नां नूं चुमदा है बड़ा गुनाहगार बाबा दा इला इसमें मुहम्मदिन आई नहीं लोगो नाले हजूर दे नां नूं चुमदा है। आखिया हुण मैं दे गुनाहां वल वेखां या यार दे इसमें मुहम्मद वल वेखां। आखिया मूसा अलैहिस्सलात व सलाम मेरे नबी मेरे पैगंबर मौला की हुक्म फरमाया मैं यार दे नां दा सदका मोहब्बत रसूल दा सदका इसमें आजम दा सदका मैनू अपना यार बना लिया। गुनाहगार सी ते किन्ने साल गुनाह कीते 200 साल किन्ने साल 200 साल उम्र पाई ते गुनाहां दे अंदर गुजारी। लेकिन हजूर दा नाम जदों तुरैत अंदर आना ते हजूर दे नाम नूं चुम लेना, चुम के अखां नाल ला लेना। और मैं क्या मौलवी दाढ़ी रख के कहना हजूर दा नाम नहीं चुमना चाहिए, कलमा पढ़ के कहना नहीं चुमना चाहिए। हजरत मूसा कलीम दा उम्मती है 200 साल गुनाह करता रहा, लेकिन कदी कदी तुरैत की तिलावत करनी जिथे जिथे मेरे नबी दा नाम ना खुदा दी इज्जत दी कसमे नाले चुम लेना नाले अखियां नाल ला लेना। वा वादा आई नहीं ही चुम के अखां नाल ला लेना। हुण अगले जुमले सुनो, अल्लाहु अकबर कबीर। आख्या मूसा इस वजह दे नाल मैनू अपना यार बनाया है, इस वजह दे नाल मैनू अपना यार बनाया है। जुमले सुनोगे तड़प जाओगे। हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों रब्बे कायनात ने मूसा वल वही फरमाई, फरमाया वगफरतु ज़ुनूबहा यार दा ना चुमदा रहा 200 साल दे गुनाहां नूं मैं माफ फरमा छड़िया है। फरमाया वगफरतु ज़ुनूबहा मैं दे गुनाहां नूं माफ फरमा छड़िया है। आओ हजरात फिर कीता कि मेरे करीम परवरदिगार मूसा दी सलात व सलाम नूं फरमाया नाले मेरे यार दा ना चुमदा रहा, नाले मेरे यार ते फसल्ला अलैया मेरे यार ते दरूद व सलाम पढ़दा रहा। वगफरतु ज़ुनूबहा मैं दे गुनाहां नूं माफ फरमा छड़िया है। हुण हजरात जेड़े जुमले सुनाण वास्ते एडी लंबी चौड़ी गल सुना रहे हैं, जुमले सुनिया जे आशिको मेरे करीम नबी दे गुलामो हजूर फरमाया हजरत मूसा की सलात व सलाम वल वही आ गई। रब्बे कायनात ने फरमाया मैं गुनाह ही माफ नहीं कीते, मैं यार ही नहीं बनाया, मैं दा तज़किरा ही नहीं पिया करता। सुनिया जे मौला की कहना चाहना है। फरमाया फतज़व्वजतु सबईना हुरा ए मूसा मैनू जन्नत भी अदा की जन्नत दी अंदर 70 होरां दे नाल दा निकाह भी पढ़ छड़िया। फतज़व्वजतु सबईना हुरा जड़ा मेरे नबी नाल प्यार करेगा मेरे नबी रब्बे कायनात ने फरमाया 70 होरां दे नाल दा निकाह कीता जाएगा। आओ मेरे करीम नबी दे गुलामों वक़्त इजाजत नहीं दे रिया, मैं केड़ी केड़ी गल सुनावा जिन्हां जिन्हां लोकां ने हजूर नाल मुहब्बत कीती है। हजरात आओ फिर एक यहूदी दा छोटा जिहा बच्चा उम्र 8 साल रोजाना आके मेरे ते तुहाडे करीम नाल मुहब्बत हो गई, रोजाना बूहे ते आके खड़िया रहना। हुण मुसलमानां दे बच्चे भी आंदे ने, यहूदी दा बच्चा भी आके खड़िया हो जाता है। लोगो मेरे ते तुहाडे करीम नबी बच्चियां नाल बड़ी मुहब्बत करते रहे ने, मुसलमानां दे बच्चियां नाल भी मुहब्बत करनी, लेकिन यहूदी दे बच्चे दे नाल मेरे नबी ने सब तो ज्यादा मुहब्बत करनी। कदी ओदे सीने नूं बोसे देने, कदी ओदी पेशानी नूं बोसे देने, कदी मेरे नबी ने उठा के सीने नाल ला लेना। आओ लोगो
کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے روزانہ سے یہودی دے بچے دے نال پیار کرنا. ہن بچے دے توانوں پتہ پیار دے بھوکے دے پیاسے ہوندے نے. جڑا پیار کرے بچے او دے نال لگ جاندے نے. انہیں سویرے سویرے اٹھ کے حضور صلی اللہ علیہ وسلم سویرے سویرے اٹھ کے حضور دی بارگاہ عالیہ دی اندر آ جانا. لوگوں کدی ماں نے پوچھنا بیٹا کتھے جا رہی ہیں, کدی باپ نے پوچھنا بیٹا کتھے جا رہی ہیں. آکھیا اماں جی دی ابا جی کدی موقع بنیا تے دساں گا کتھے جانا وا, لیکن مینوں روکیا نہ جے جس ویلے میں اس ہستی دی زیارت کرنا وا. لوگوں کہندے اماں جی مینوں سکون مل جاندا ہے, ابا جی جدوں انہاں نوں ویکھنا مینوں سکون مل جاندا ہے. آؤ لوگوں جس ویلے کئی دن گزر گئے حضور دی زیارت کرتا رہا. پھر ایک دن ایسا بھی آیا کہ حضور دی بارگاہ دی اندر حاضر نہ ہو سکیا. 2-3 دن گزر گئے. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں بچیاں نوں پوچھیا بچیو میرے چھوٹے چھوٹے عاشقو او ننا جی عاشق جڑا یہودی انہوں ملن واسطے نہیں آ رہا. خیر لاجپال کریم نبی نے جس ویلے بچیاں نو پوچھیا کہ بچہ کہن لگا سونیا لاجپالا 3 دن ہو گئے نے بیمار اٹھ نہیں سکتا چل نہیں سکتا. ہن حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں ننے دی عاشق دے بارے دی اندر سنیا لوگوں میرے نبی اچھی اچھی آواز اندر رو رہے نے. حضور دیاں سسکیاں بج جاندیاں نے. حضور زارو کے دار رو رہے نے. لاجپال آقا کریم نبی مدینے دے تاجدار جس ویلے رو رہے نے. صحابہ نے عرض کی تھی لاجپالا رون دی وجہ کی یہ کیوں رو رہے ہو؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا ننا عاشق 3 دن تو بیمار ہے تے مینوں پتہ نہیں میں تی اج پتہ لین واسطے جاواں گا. ابو بکر آ جاؤ, عمر تسی بھی آ جاؤ, عثمان تے علی طلحہ زبیر ابو ہریرہ تسی بھی آ جاؤ. ہن حضور دے صحابہ اکٹھے ہو گئے نے. تمام صحابہ آ گئے نے. سونیا کملی والی اج کدھر جان دا ارادہ ہے؟ حضور نے فرمایا جو میرا ننا عاشق بیمار ہے میں مدینے والا پتہ لین واسطے جا رہا ہاں. حضرات جس ویلے حضور چلدیاں چلدیاں دی بستی دی اندر پہنچے, اس محلے دیاں گلیاں دی اندر حضور پہنچ جاندے نے. جس ویلے اج بھی کسے دے گھر مہمان آئے بچے جا کے دسدے نے تواڈے گھر مہمان آ رہا ہے, تیرے نانا ابو آ رہے نے, تیرے دادا ابو آ رہے نے, تیرے ماموں جان آ رہے نے, تیرے پھوپھی جان آ رہے نے. لوگوں جس ویلے حضور اس محلے دے گلیاں دی اندر پہنچ جاندے نے. لوگوں چھوٹے چھوٹے بچے دوڑدیاں اس بچے نو جا کے خوشخبری سنا رہے نے. آکھیا بچیا اج اپنے بختاں دے ناز کر تیرا پتہ لین واسطے کوئی دنیا دار چودھری تے چیمہ تے چٹھا تے بٹو تے بڑیچ تے مغل تے ترخان تے انصاری تے گجر نہیں آ رہا. کائنات دے لوگوں جس ویلے انہاں بچیاں نے جا کے آکھے اج تیرا پتہ لین واسطے نبیاں دا سردار پیا آندا ہے. اج تیرا اج تیرا پتہ لین واسطے نبیاں دا سلطان پیا آندا ہے. حضرات ان بچے دا رنگ بدل گیا. میں تے یہودی, میرا باپ یہودی, میری ماں یہودہ نے
لیکن والا جپالا تو تے یہودیاں دی بھی خبر گیری کرن والا نبی بن گیا لاجپالا تیری لاجپالی تو قربان جاواں حضور اس محلے اندر پہنچ کے مختصر اس گھر پہنچ کے دروازے نو جا کے دستخط دیتی ہن پیو بھی پریشان ہے ماں بھی پریشان ہے کہ برادری کی آکھے گی قبیلہ کی آکھے گا کہ مسلمانہ دا نبی تواڈے گھر کی لینا ہے لیکن ادھر بچے دی محبت سی ماں تے باپ جو بچے نال محبت ہوندی ہے تسی جان دے ہو سانو حضرات ماں باپ دی فکر نہیں ماں باپ نو جڑی محبت ہے یا خدا جاندا یا خدا دا رسول ہی جاندا ہے آؤ جس ویلے میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی امام الانبیاء تشریف لے کے جاندے نے کائنات دے لوگوں بچہ جڑا آخری ساہ پیا لیندا کدی ماں تسلیاں پہ دیندی ہے کدی باپ تسلیاں پیا دیندا کدی ماں اپنے سینے نال پہ لاندی ہے کدی باپ اپنے سینے نال پیا لاندا تو تے ساڈا سہارا بنے گا تو جوان ہوئے گا تیری شادی کران گے تینوں گھوڑے تے بٹھاواں گے تیرے سر تے سیرا سجاواں گے پترا اج چھڈ کے نہ جاویں حضرات جس ویلے ماں تے باپ جڑا پیار پیا کردا ہے تے لوگوں آخری ساواں دا مہمان یہودی کلمہ نہیں پڑھیا میرا ایمان ہے جس ویلے ادھر نبی تشریف لے کے آ رہے ہون گے ادھر یہودی دا بچہ رو کے عرض کردا ہوئے گا دو گھڑیاں رک جا تقدیرے سانو لگیاں توڑ نبالین دے دو گھڑیاں رک جا تقدیرے سانو لگیاں توڑ نبالین دے ہاں لین دے ہاں لین دے دو گھڑیاں رک جا تقدیرے سانو لگیاں توڑ نبالین دے خود جان حوالے کر دے ساں خود جان حوالے کر دے ساں کوئی اس جان دا مالک آلین دے خود جان حوالے کر دے ساں ہاں خود جان ہاں جان حوالے کر دے ساں آئے ایسے جان دا مالک این دے خود جان حوالے کر دے ساں خود جان حوالے کر دے ساں اس جان دا مالک آلین دے کنے کہنے سبحان اللہ سبحان بس ٹھیک ہے وہ ٹھیک ہے کچھ نہیں تھا پانی روڑے ہے کیڑا خون روڑے ہے حضور دے نا تے خون بھی ڈول پوے تو خدا دی قسمیں پھر بھی قیمت ادا نہیں ہو سکتی قیمت ادا نہیں ہو سکتی تو پانی لوگوں حضور تشریف لے کے آئے حضور علیہ السلام ادھر ماں پیار پہ کر دی آخری لمحات نے بچے دے ادھر ماں پیار پہ کر دی ادھر باپ پیار پہ کر دا ہے تو بچے نے جدو حضور دا چہرہ ودوہا ویکھیا چہرہ ودوہا ویکھیا تے پھر نظران جما لیا پڑھئے پتر ان سلطان بہو دا شیر اب بچہ تقریباً 5 جمعے ہو گیا منو کہندا سلطان بہو والا دا مرید ہے دی پوری فیملی مرید ہے
تو منو جدوں بھی میں بین لگنا نا سب تو پہلا آندا بچہ کھڑیا ہو کے پتر دس ذرا بچیا ویکھ لو بچیاں دی محبت اللہ قربان جاوے دادی قسمیں جگ جگ جیون ہے بچے اور جڑے حضور دی محبت اندر زندگی گزار رہے ہیں تے آ پھر جس ویلے میرے تے تیرے کریم نبی نو ٹک ٹکی لا کے ویکھ رہا تے کہہ رہا ہے کہ تن میرا او چشے مدنی ویخنا رجاں ہو دلوں لو منڈے او لکھ چشمہ ایک کھولا ایک کجاں ہو کے اتنا ڈٹیا اور لوگوں میں سب لینا آوے میں ہور کی دیوال بجاں ہوتے مرشد دادی داری ہے با مرشد دادی داری ہے با مینو لکھ کروڑا کبیرہ اللہ تو انو سلامت رکھے خدا دی قسمیں رانجہ راضی کر چھڑے آئے بات نو مختصر کر دئیے لو جی فاضل صاحب اودن دی کسر پوری ہوئی ہے کہ نہیں ہوئی میں ختم تے انہاں دی اہلیہ دا ختم سے اگلے دن حاضر ہویا تو منو کہنے یہ ٹیل نہیں جلایا لیکن بڑی محبت فرمائی بڑی عقیدت رکھ دینا الحمدللہ میں اج اپنے دوستان دے نامے پورے جمعے دا خطبہ لا چھڑیا اللہ اس جمعے دا جنہ ثواب تو انو عطا فرمایا منو میرا ثواب یہ نہ مل جائے یہ محبت دے سوتے نہیں حضرات حضور تشریف لے کے آئے بچے نے حضور نو ویکھیا بات ختم کراں ویکھ دیاں حضور دا کلمہ پڑھیا آکھیا سونیا باقی گلاں بعد چون گیاں پہلا کلمہ پڑھا کے منو اپنا غلام بنا لو حضور نے غلام بنایا او دی حضور نے غلام جس ویلے بنایا تے حضور نے جو اٹھا کے نا منجی تو یا چار پائی تو یا چٹائی تو تے حضور نے سینے لا کے حضور نے اس بچے دا متھا چمیا پیشانی چمی رخسار چمی او دی روح کفسرے انسری تو پرواز کر گئی حضور نے فرمایا صحابہ اس بچے نو غسل بھی میں محمد دواں گا کفن بھی میں محمد پہناواں گا جنازہ بھی میں محمد پڑھاواں گا اور قبر دی اندر بھی میں محمد مصطفیٰ رکھاں گا لوگو جڑا حضور دا بن جائے پھر حضور او دے نال بڑی کریم نوازی فرماندے غریب نواز جو ہے حضور بڑی لاج پالی فرماندے جی اور صحابہ نے جس ویلے حضور نو جنازے چ چلدیاں ویکھے نا حضور نو تے حضور پباں دے پار پہ چل دے نے پنجیاں دے پار پا پا کے پہ چل دے نے اڈیاں زمین تے نہیں پہ لاندے صحابہ نے پوچھیا سونا کی وجہ ہے اڈیاں زمین تے کیوں نہیں پہ لاندے حضور نے فرمایا صحابہ میرے عاشق دا جنازہ پڑھن واسطے اللہ دے فرشتے بھی زمین تے تشریف لے کے آئے اور جڑا حضور دا ہو جائے ساری کائنات ہو دی ہو جاندی جے
اللہ کریم وقت کافی ہو چکے ہیں، اللہ کریم میری تواڈی محبت نو قبول اور منظور فرمائے۔ اللہ کریم جننے احباب دور و نزدیک تو آندے اللہ تو انو دن دوگنی راہ چوگنی ترقیاں عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔